اک نظم اے اپنے رب نوں۔ واہ۔ اجے میں لکھ نہیں سکیا میرے مولا تیرے بارے۔ کیا بات۔ اجے میں لکھ نہیں سکیا میرے مولا تیرے بارے۔ اجے اوہ لفظ چننے نیں جنہاں نے غسل کرنا اے۔ اجے میں سوچ دھونی اے کسے وگ دے چنہاں اندر۔ میرے فکراں خیالاں نے اجے اشنان کرنا اے کسے راوی دے کنڈے تے۔ اجے میں لکھ نہیں سکیا میرے مولا تیرے۔ کیا بات ہے، کیا بات ہے، واہ واہ۔ کسے دی سک نے میتھوں غزل لکھوائی، میں لکھی۔ کسے دے ہجر دے پاروں پراگا نظم دا ہویا۔ واہ۔ تیرا پر سک وکھرا اے، تیرا پر ہجر وکھرا اے۔ ہائے۔ تیری جو شان دے لائق کوئی اکھر بھال نہ ہوئے۔ کیا بات ہے، کیا بات ہے۔ اجے میں لکھ نہیں سکیا میرے مولا تیرے۔ واہ، واہ، واہ۔ مولا سے مخاطب ہونے کا یہی انداز ہونا چاہیے۔ اجے میں لکھ نہیں سکیا میرے مولا تیرے بارے۔ کیا کہنے۔ اک ہور نظم دے دو بند سننے ذرا۔ توں خالق مالک سوہنیا، کی جاناں تیرے بھیت۔ تیرا ساون کِن مِن ورسدا، تیرے کھڑ کھڑ ہسدے چیت۔ کیا بات ہے۔ تیرے نال اشارے مالکا پئے